جعل الكليات والجزئيات الإيمان به نعم التصديق. الإيمان به نعم التصديق والاعتصام به حبذا التوفيق. وعلى آله وأصحابه الذين هم مقدمات الدين وحجج هداية اليقين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك هم الوارثون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سب دوست مل کے پڑھو الصلاۃ والسلام. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ. بھاویں دور ہٹا بھاویں کول بلا اسیں در تے آندیاں رہنا ہے. آقا بھاویں دور ہٹا بھاویں کول بلا اسیں در تے آندیاں رہنا ہے. تیرے قدماں وچ رو رو کے دکھ درد سنا دیاں رہنا ہے. نئی دنیا دی پرواہ سانوں ایک یار دے نام دی چاہ سانوں تیرے چم کے اکھیاں تے لاندیاں رہنا. تیرے نام نو آقا چم چم کے سینے نال لاندیاں رہنا.
حمد و ثنا درود ختم الانبیاء اللہ تحیت و ثناء و بعد اجزانا دعا ہے اس قادر مطلق دی پاک معزز بارگاہ دے اندر اللہ جل شان ہو اپنا دین متین صحیح حق معنی دے اندر بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ بیان کرن تو پہلے 100 دفعہ مینوں سماعت فرما کے جناب نے اس تے کامل طریقے نال عمل کرن دی توفیق نصیب فرمائے کہ چھڈو آمین۔ دوستو اج دی خطبہ جمعہ المبارک تے مختصر موقع دے اندر جناب دے نال جس موضوع تے ہم کلام ہونا ہے اس دا عنوان سماعت فرماؤ توجہ ہے۔ پریشانی مینوں کھانسی مینوں چہرے ٹوٹے پریشان ہوئے پہنے تسی تے بولو سبحان اللہ۔ جنت کے وارث کون لوگ ہیں؟ ٹھر کے بول سبحان اللہ۔ اللہ دی پاک کتاب دے اندر جناب دے سامنے موجودہ عنوان رکھے کہ جنت کے وارث کون ہیں؟ توجہ ہے دوستو، اللہ سونے دا پاک کلام پڑھو، رب دا قرآن پڑھو، حدیث مصطفیٰ پڑھو، تھاں تھاں تے رب سونے نے جہنم دا ذکر فرمایا ہے، بھڑکدی ہوئی اگ جس اگ دا بالن انسان دیاں ہڈیاں تے جانور انسان دیاں ہڈیاں تے پتھر نے، تھاں تھاں تے خدا دی ذات نے اس اپنی جہنم جیسی بلا تو اپنے پاک نبی دی امت نو ڈرایا ہے اور بیان فرمایا ہے اور نال نال دسیا بھی جڑے پیڑے کم کرن گے جنت جان گے۔ نال نال ہی سونا خدا اپنی سونی جنت دا بھی ذکر فرماندا رہا ہے۔ تے سوال اٹھدا ہے کہ مولا تو اپنے پاک کتاب دے اندر بھی جنت دیاں نعمتاں دا ذکر عطا فرمایا ہی، جنت دا ذکر فرمایا ہی، اپنے پاک نبی دے فرمان دے اندر بھی جنت دا ذکر فرمایا ہی، سونیا جنت دینی کنہاں نوں او تواڈے سامنے بیان کرنا ہے۔ جے ذوق نال بیٹھو گے تے بولو سبحان اللہ۔ 18واں سپارے دی ابتدا 18واں سپارہ اللہ دا قرآن ان دے اندر تانوں پڑھ کے آیت پاک سنان لگا، پریشان نہ ہو تے بولو ذرا سبحان اللہ۔ اللہ جل شانہ اپنی پاک لارب کتاب دے اندر فرماندا ہے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلاتهم يحافظون أولئك هم الوارثون۔ اللہ جل شانہ نے اپنی پاک لارب کتاب دے اندر فرمایا، ذرا توجہ میرے وال فرما مسلمان، خدا نے فرمایا قد افلح المؤمنون، بے شک مراد کو پہنچے، بے شک او لوگ کامیاب ہوئے نے، اونا دا ایمان لیاندہ کامیابی والا ایمان لیاندہ اور اونا دا ایمان لیاندہ خدا دی بارگاہ دے اندر مقبول ہے۔ کنہ لوگاں دا ایمان لیاندہ مقبول ہے؟ الذین هم فی صلاتهم خاشعون۔ خدا فرماندا ہے اونا دا ایمان لیاندہ کامیاب ہے کہ جڑے لوگ اللہ دی نماز رب دی بارگاہ دے اندر خشوع تے خضوع دے نال کھڑے ہو جاندے نے، جدوں بھی رب دی نماز پڑھن لگدے نے، رب دی بارگاہ دے اندر کھڑے ہوندے نے، دنیا دے کاروبار، دنیا دے معاملات، دنیا دے جھگڑے جڑے سب اپنے دل دے اندر مکا کے، دنیا دا سارا ساز و سامان اپنے دل دے اندروں کڈ کے اپنے پاک خدا
دی یاد نو بسا کے رب دی نماز پڑھ دے نے فرمایا ایسے بندیاں دا ایمان مقبول ہے جویں میرا امام زین العابدین گل مشہور جناب دی بارگاہ دے اندر پیش کر دینا آپ انہاں لوگاں وچوں نے جنہ دا ایمان لیاندا مقبول ہے رب دی بارگاہ دے اندر ذرا ویکھو لوگ نمازاں کیویں پڑھدے نے رات نماز ادا فرما رہے نے سونے خدا دی جل شانہ دی پاک بارگاہ دے اندر کھلے نے نماز ادا فرما رہے نے نال دے گھروں چنگاری اڈی آن کے اپنے آپ دے بستر شریف تے ڈگی اوتھوں اگ پخدی اگ دا شعلہ بنے آپ دی چھت نو اگ لگ گئی جھونپڑی دی اگ نو جناب والا جھونپڑی نو اگ لگ گئی نال دے آن گوار نے جناب والا انہاں ویکھیا کہ اگ پہ لگ دی ہے سارے بھج کے باہر آئے آن کے پانی پونی بھجایا پانی پا کے اگ بھجائیے میرا امام سید زادہ جدو نماز تو فارغ ہویا اسلام پھر کے فارغ ہوئے نے ویکھیا کہ جناب والا ساری کلی ہی سوا ہوئی پی لوگ عرض کیتی حضور اے امام تیرے گھر نو اگ لگ گئی ایڈی دوروں بندے چل کے آ گئے نے سونیا تینو پتہ ہی نہیں لگا تو رب دی نماز ادا فرما رہے ہیں آپ دا جواب آپ نے فرمایا بیلیو اوے اسی رب دی بارگاہ دے اندر کھلو کے اپنے آپ نو اگے آلی اگ دی تو بچان دی کوشش کرتے رہے ہیں سانو پچھلی اگ دی خبر ہی نہیں اے لوگ نے جنہ دا ایمان لیاندا مقبول ہے ذرا توجہ فرمائیے کہ چل خدا نے فرمایا والذین ہم عن اللغو موردون خدا نے فرمایا انہاں لوگاں دا بھی ایمان لیاندا ساڈی بارگاہ دے اندر مقبول ہے تے اوہی لوگاں دا ایمان کامیاب اور اوہی لوگ ہی کامیاب ہون گے کہ جڑے الذین ہم عن اللغو موردون جڑے بریاں گلاں تو بھیڑیاں گلاں تو فضول گلاں تو جناب والا اعراض کر دے نے فضول گلاں تو منہ پھیر دے نے فضول بیٹھنا جناب والا ساری رات تاش تے جناب والا لڈو کھیڑنا لا دینی ساری رات ڈیریاں دے تے بیٹھ کے پی ٹی آئی دیاں خبراں سن دے رہنا سونیا جیڑا بندہ انہاں لوگاں تو ایسے بندیاں تو ہٹ جاندے خدا فرماندا ہے انہاں بندیاں دا ایمان ساڈی بارگاہ چ مقبول ہے بریاں گلاں نہیں کر دے بھیڑیاں گلاں نہیں کر دے فضول گلاں نہیں کر دے جدوں بھی پاک نبی سرکار نے فرمایا مومن دا کلام ہمیشہ دو جگہ تے ہوندا ہے ایک اودوں جدوں کوئی شرعی یا طبیعی حاجت ہوے کوئی شرعی یا طبیعی حاجت ہوے دوسرا مومن اوتھے بولدا ہے کہ جتھے مومن دے بولیاں پاک خدا دے دین دا فائدہ ہوندا ہوے تیسری جگہ تے مومن کلام نہیں کردا بیلیا اے مومن دی شان نہیں کہ کسی دے نال سلام لینا ہاں اے وکی کنجرا کتھوں آیا ساری رات تیرا انتظار کر دے رہے ہیں جا اے بین چھوڑا ساری رات تیرا انتظار کر دے رہے ہیں کدھر وڑ گیا سا جا کے نانا اے مسلمان دی شان نہیں مسلمان نے میرے نبی دے یار ایک دوسرے نو ملنا فرمانا اے یارا 10 صبح اٹھائیں تے اٹھن دے وقت تیرے ایمان دی کی حالت سی اے میرے یارا صبح اٹھائیں رات سو کے 10 جدوں اٹھائیں تیرے ایمان دی کی حالت سی پاک نبی دے یاران دی نگاہ دے اندر ایمان دی قدر و قیمت سی اج تیرے میرے دل دے اندر اسی یہود و نصارہ دے نظام تعلیم نے نظام تہذیب نے نظام قانون نے نظام چھٹی نے نظام وردی نے پاک خدا دے سونے دین دی قدر گھٹا چھڈی پاک نبی سرکار دے دین دیاں نشانیاں جڑے پاک خدا دے دین دے مرکز نے اوتھوں اج تیری میری توجہ ہٹا کے جناب والا بیریاں ٹاؤن دیاں جناب والا ٹیلاں تے چمکیلیاں دھمکیلیاں لائٹاں دے تے توجہ کرا چھڈی سونیا اے مسلمان دی شان نہیں ہے کہ دنیا دے اتے آ کے دنیا جو گھر جاوے نانا
مسلمان دنیا تے آن کے برائے دنیا نہیں ہندا مسلمان تے دنیا دے تے آ کے اپنے رب نو منا لیندا ہے اوتے دنیا دے تے آن کے اپنے دنیا دے تے آن کے اپنے رب نو منا لیندا ہے کیویں اقبال فرما گئے نے ذوق ہوے تے سناواں بول سبحان اللہ آپ فرماتے نے کافر کی یہ پہچان ہے کہ آفاق میں گم ہے کافر کی یہ پہچان ہے آفاق میں گم ہے مومن کی یہ پہچان کے گم اس میں ہے آفاق اقبال بھی فرما گیا مسلمانہ یہ کافر دی پہچان ہے دنیا دے تے آن کے جناب والا دنیا دے نال ہی پیار پا کے بہ جانا دنیا دے تے آن کے گڈی کوٹھی تے بیوی جو گئی رہ جانا نا نا جیڑا مومن ہوندا ہے او دنیا دے تے آن کے دنیا چ نہیں کھبدا او تے دنیا اوندے ول ویکھ ویکھ کے دنیا اوندے چ کھب جاندی ہے کہ یار کیڑا فقیر ہے اے کی شے آ اوندے تے بلکہ رب دے فرشتے بھی فخر کردے نے سونیا اے تے تیرا شیر ربانی ساڈے تو بھی بد گیا آذرہ توجہ فرما کے چل خدا دی ذات نے اپنی پاک لارب کتاب دے اندر فرمایا والذین ہم للزکاة خدا نے فرمایا ایمان لیاندہ اونا دا مقبول تے اوہی مومن کامیاب نے کہ جیڑے زکاة دیندے نے زکاة دیندے نے زکاة تو انکار نہیں کر دے اے نہیں کہندے کہ یار بینک دے اندر سامان پیا ہے بینک دے اندر مال پیا جدو پتہ لگا کہ یار سال دا ٹیکس پین لگ گئے زکاة دا مال کڑوا کے خیر انہاں نوں تے زکاة دینی بھی نہیں چاہیے ویسے عرض کر رہا ہاں سونیا او مومن جنوں کلمہ پڑھدا ہے پاک خدا دا او پھر ایویں دے ہیلے تے بہانے کردا نہیں او تے پھر جان مال کی اپنی جان تلی تے لے کے لگا پھردا کہ یار کیڑے وقت جان خدا دی راہ دے اندر لگ جاوے ذرا توجہ فرما آگے چل خدا نے فرمایا والذین ہم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین بولی ذرا سبحان اللہ اللہ جل شانو نے اگے اپنے جنہ دا ایمان مقبول جڑے کامیاب مومن نے اونا دیاں اگے نشانیاں بیان فرما دیا یا خدا نے فرمایا او کی کر دینے اپنیاں شرمگاواں نو وارا نہیں چھڑ دے اونا دی حفاظت فرما لیندے اونا دی حفاظت فرما کے اپنے پاک خدا دے کولوں جس طرح دا سچا برتن لے کے آئے نے اومی رب دی بارگاہ دے اندر پیش کر چھڑ دینے سونیا اج تیرا میرا ماحول یہود و نصارہ نے ایڈا گرم بنا چھڑیا کہ ڈالٹا گھیو تا جناب والا ادھروں پولیو دے قطرے مسلمانہ دے بچے 12 سال دے جریان تے اطلام دے مریض ہو گئے نے کیوں سونیا اب تو تہذیب پہلے تعلیم چھڑیے اس قوم نے پاک نبی دی ہمیشہ ذرا توجہ میرے والا فرماوی ایک نقطہ جناب دی بارگاہ دے اندر پیش کرنا ذوق ہوئے تے بول سبحان اللہ
ایک ہوندی ہے تعلیم، ایک ہوندی ہے تہذیب۔ تعلیم دا معنی ہوندا ہے الف با تا تھا، یعنی تعلیم دا تعلق ہے زبان دے نال، زبان پڑھن دے نال، جس طرح دی تعلیم اس طرح دی زبان ہو جائے گی۔ ذرا توجہ میرے ول فرماویں۔ ایک ہوندی ہے تہذیب، تہذیب دا مطلب ہے بین، اٹھن، طور طریقہ، چلن بیٹھن تے چلنا پھرنا تے سفر و حضر دے اندر قیام و تام، اینو کہندے نے تہذیب۔ سونیا جویں دی تعلیم لواں گے اوویں دی تہذیب بن جائے گی۔ ہمیشہ جیڑی بھی تعلیم ہے ان دے پیچھے ایک خفیہ تہذیب چھپی ہوندی ہے۔ ذرا توجہ میرے وال فرماویں۔ جیڑی بھی تعلیم پڑھاں گے اس ان دے نال دی ساڈی تہذیب خود بخود بن جائے گی۔ اج کیوں نہ ہوئے کہ تو پاک نبی سرکار دا کلمہ پڑھ کے بیٹھا ہے، پاک خدا دے گھر دے اندر بیٹھا ہے، اج پکا وعدہ کر لے خدا دے نال سونیا میں اپنے بچیاں نو تعلیم تیرے پاک خدا دے قرآن والی دیواں گا تے تہذیب بھی تیرے پاک نبی دے سنت طریقے والی دیواں گا۔ ذرا توجہ فرما کے چل، خدا نے فرمایا فَمَنِ ابْتَغَى وَرَاءَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ خدا نے فرمایا جیڑا بندہ ساڑیاں اینا گلان تے نہ چلے، جو بھی اسی پیچھے ذکر کر آیا نہ چلے، فرمایا اوہی لوگ نے جیرے حد تو بڑھن والے خدا دیاں احکام دی رسی دو، خدا دے سونے احکام شریعت مصطفیٰ دی احکام والی رسی نو اپنے نفس دی کینچی دے نال کٹن والے اوہی لوگ نے سونیا۔ ایسے لوگاں واسطے خدا نے جہنم تیار فرمائیے تے جیڑے لوگ اپنیاں اینا چیزاں دی حفاظت کر دینے انہاں واسطے سونے خدا نے جنت عطا فرمائی۔ بولی بولی سبحان اللہ۔ اگے ذرا چل، خدا نے فرمایا والذین ہم لِأَمَانَاتِهِمْ وَعَهْدِهِمْ اور وہ جو لوگ اپنی امانتوں کی عہد کی رعایت کرتے ہیں، آپ نے خدا نے فرمایا او لوگ جیڑے خدا دے کول امانتاں لے کے آئے نے ان دے اندر خیانت نہ کرن، جیڑی خدا دے کول امانت لے کے آئے نے بالفرض ذرا توجہ میرے والا فرمایا کہ تو میں کہنا ہے کہ میرا جسم میری مرضی میں آنا بے لیا، اے تیرا پنجر نہیں ہے نہ ہی تیرا گوشت ہے، اے سب کچھ خدا دی دتی امانت ہے۔ اگر اس امانت دے اندر خیانت کر کے اپنے پاک خدا دی بارگاہ دے اندر جاویں گا سزا لویں گا سونیا۔ ایک موٹی دلیل جناب دی بارگاہ چے پیش کرن لگا، توجہ فرما۔ اگر اے تیرا میرا تن میرا ہوئے ایس اپنے اختیار دے نال بغیر شرع تو پوچھیاں اپنی چیچی نو کٹ کے ویکھی ذرا تینو سزا مل دی ہے کہ نہیں مل دی؟ رب دی بارگاہ دے اندر خودکشی کر کے ویکھ جی تو کہنا ہے کہ میں اپنی جان دا خود مالک ہاں، میری جان ہے، میرا اپنا وجود ہے، میرا اپنا تن ہے، میں جیویں دل کرے اوویں کراں، جیویں دل کرے میں نہ کراں سونیا۔ اے اپنی گردن تے چھری چلا کے ویکھ حرام موت مرے گا، سیدھا جہنم جائے گا۔ یہ گلاں خدا نے تینوں مینوں دس کے فرمائیاں نے میرے محبوب دی امتی۔ تیرا ایتھے کچھ نہیں ہے، تیرا کچھ نہیں ہے، سارا کچھ ہی ساڈا ہے۔ خدا نے فرمایا جیڑا بندہ ساڈیاں امانتاں دی ساڈے کولوں نک امانت لے کے آیا اس دے اندر خیانت نہ کرے، کی مطلب کہ اس دے اندر آوارہ عورت غیر محرم عورت دی خوشبو نہ دے دے۔ اے ساڈے کولوں کان امانت لے کے آیا اس کان دے اندر جناب والا گانا تے ساز باجے دی آواز نہ جان دے، غیر شرعی ڈھول ڈمکیاں دی آواز نہ جان دے، غیر محرم عورت دی آواز اپنے کان دے اندر نہ جان دے،
साडे कोलों जुबान लैके आया, इस जुबान दे नाल सिद्धू मूसेवाले दे गाने नहीं गाने, इस जुबान दे नाल हानी सिंह दे तरन्नुम वाले गाने नहीं गाने, इस जुबान दे नाल अत्तू मलंग ते जनाबे वाला मरातब अली दियां गज़लां नहीं गानियां सोनिया। उस जुबान दे नाल पाक खुदा दा कुरान पढ़ना है। ऐ साडे कोल हाथ लैके आया, बुल लैके आया, इन्हां बुल्लां दे नाल मंदिर नहीं जाके चुमने, साडा कुरान चुमना है। ऐ साडे कोल हथ लैके आया, इन्हां हत्थां दे नाल बदकारी नहीं करनी, इन्हां हत्थां दे नाल चोरी नहीं करनी, डकैती नहीं करनी, किसी मुसलमान दी जेब नहीं कटनी। ये साडे कोल हथ अमानत लैके आया है। जे अमानत साडी है ते समानत ते मर्जी भी साडी चलनी चाहिए। इन्हां हत्थां दे नाल थां थां ते वेख अज मुसलमाना तेरी मेरी जवानी भी सिर ते होवे, तेरी मेरी जवानी भी सिर ते होवे ते इहो तेरे मेरे हथ भी अज तेरे मेरा साथ दे रहे ने। ताकत वाले ने जनाबे वाला खुदा ने इन्हां नूं हरकत जैसी ताकत अता फरमाई है। इन्हां हत्थां दे नाल जा हर पिंड दी रूड़ी दे उत्ते पाक खुदा दा कुरान लुलदा फिरदा पाक पाक नबी सरकार दी फरमान आप दी नाम शरीफ जनाबे वाला खालियां ते गटरां दे मेरे नाम मौलियां झूठियां रुला छोड़े ने। इस अपने खुदा दी दिती हुई अमानत नूं उथे ला जिथे खुदा चाहता है। अपने सोने खुदा दे नाम उठाए, पैर जैसी दौलत पैर जैसी नियमत तेनों खुदा ने अता फरमाई है। इन्हां पैरां दे नाल सोने घर रब दी मस्जिद रब दे मदारस दे अंदर चल के आ, जुमा पढ़, 5 वक्त दी नमाज पढ़। इन्हां पैरां दे नाल ड्रामियां दे उत्ते ना जा, इन्हां पैरां दे नाल सैलमियां ते थिएटर गावां ते मेलियां दे उत्ते ना जा सोनिया। ऐसावां वाली डोर पता नहीं तेरा मेरा किदों साथ छड़ जावे, फिर पिंजर दा पिंजर ही रह जाना है सोनिया। खुदा ने दिल अमानत अता फरमाया, इस दिल के अंदरों गड्डी कोठी दा प्यार कड़, दुनिया भी झूठी आशिक मशूकी छड़, इस दिल के अंदर पाक नबी दा प्यार वसाल है। ये दिल कब्र के अंदर जाके भी जिंदा रहेगा। और जिवें बुजुर्ग फरमाते ने दिल याद लई बनाया है। जिन्नू जिन्नू रब दा कुरान सुन के मजा आ रहा है हाथ चुक के बोले सुभान अल्लाह। दिल याद लई बनाया है, तारीफ लई जुबान। दिल याद लई बनाया है, तारीफ लई जुबान। अखियां बनाया सोने दे दीदार वास्ते। एहो ही अगर तो पलीता की सोबत के अंदर बैठेगा वो आखणगे वो जिंदगी ही क्या जिस जिंदगी में प्यार नहीं, वो जवानी ही क्या जिस जवानी में एक लाइफ गुजारने का मोहब्बत नहीं, इश्क ही नहीं। अगर एहो ही तू तन मन अपना धन लेके बैठेगा ना मेरे मुर्शिद शफीरी बारगाह, आखणगे पुत्रा ना तेरा हाथ ना तेरा पैर ना तेरा काम नहीं ना तेरी जुबान नहीं, दिल खुदा ने अपनी याद वास्ते अता फरमाया, जुबान खुदा ने अपनी पाक कुरान पढ़ने वास्ते अता फरमाया। तेरा मेरा इख्तियार तेरे मेरे हाथ के अंदर, जिथे मर्जी बैठ। जन्नतियां को बैठेगा जन्नत जाएगा, जहन्नमियां को बैठेगा जहन्नम जाएगा। पक्की गल खुदा ने वादे फरमा छड़िया। बोल सुभान अल्लाह। हाले मेरे मौजूद की गल अगे पई, ठहर के बोलो सुभान अल्लाह। अगे चलिए अगे खुदा ने फरमाया वल्लज़ीना हुम अला सलावातिहिम युहाफिज़ून। खुदा ने फरमाया उन्हां लोगां दा भी ईमान लियांदा कामयाब है, उन्हां लोगां दा भी ईमान लियांदा कामयाब है कि जेड़े लोग 5 वक्ती नमाज वक्त अदा फरमांदे ने, अपनियां नमाजियां हिफाजत करते हैं। सवाल उठता है मौला तू
ایمان جنہ جنہ دا مقبول ہے اونا دیا نشانیاں تے خدا سونیا بیان فرما چھڑیاں کہ پہلے لوگ جیڑے اپنی نماز نو خشوع تے خضوع دے نال پڑھ دے نے، دوسرے او لوگ جیڑے بھیڑیاں گلاں تو اعراض کر دے نے، تیسرے او لوگ جیڑے زکات دیندے نے، چوتھے او لوگ جیڑیاں اپنیاں شرمگاواں دی حفاظت کر دے نے، پنجویں او لوگ جیڑا اپنی امانتاں دی رعایت کر دے نے، چھویں او لوگ جیڑے اپنے نماز وقت تے پڑھ دے نے۔ مولا جیڑا بندہ تیریاں انہاں چھیاں نشانیاں تے پورا اترے گا انہوں پھر کی عطا فرماوے گا، کی دیوے گا؟ خدا نے فرمایا اولئک هم الوارثون۔ خدا نے فرمایا اے ہوئی لوگ نے جیڑے جنت دے وارث، اے ہوئی لوگ نے جیڑے جنت دے وارث نے، الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ خدا نے فرمایا دنیا دار دا مالدار مل جاوے، مالدار مر جاوے، ان دے پتر نو وراثت ملدی ہے، جاگیر ملدی ہے، گڈی ملدی ہے، ٹوڑی ملدی ہے۔ سونیا خدا نے فرمایا جیڑا بندہ اپنی زندگی نو، اپنی جوانی نو، ساڑیاں دتیاں ہویاں امانتاں نو ساڑے پاک راہ دے اندر لا کے آوے گا، انہوں اسی وراثت دے اندر جنت عطا فرما دیاں گے۔ ہم فیہا خالدون، اور اس دے اندر ہمیشہ رہن گے۔ توجہ فرما بلیا اج پتہ نہیں اج دے نوجوان مسلمان دی عقل کدھر چلی گئی ہے، اج دے مسلمان نوجوان دا شعور کدھر چلا گیا ہے کہ جناب والا جنت دے وارثاں دا راستہ چھڑ کے جہنم دے ورثاء وال چل پیا۔ بلیا جس بھائی جس نوجوان دی سوچ دیکھو، ان دی سوچ یار زندگی ٹھیک ہونی چاہیے، زندگی بہتر ہونی چاہیے۔ آدمی کا جناب والا کیا کہتے ہیں سٹیٹس اچھا ہونا چاہیے، برانڈ اچھا ہونا چاہیے۔ ہر بندہ کہتا ہے کہ یار میرے کو چنگی گڈی ہوئے، جناب والا چنگا مکان ہوئے، چنگی جناب والا سیرٹ پیما ڈن ہل تے جناب والا سیرٹ دی ڈبی باہر اندر کسے پچھائے جا کے باہر کڈاں تے بندے آکھن بڑی گل یار 1400 والی ڈبی دی سیرٹ پیندا ہے۔ نا نا اے مسلمانہ تیری بقا دنیا دے پیچھے چلیا نہیں ہو، تیری بقا جنت دے ورثاء دے پیچھے چلیا۔ ذوق ہوئے تو میں دیکھ واقعہ سنا دینا، ٹھہر کے بول سبحان اللہ۔ نہیں یہ ڈیٹیلی نہیں، سارے ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ یہ اللہ دا قرآن سن کے سواد نہیں آیا تو پھر رکھو تو یار پھر سبحان اللہ کہنے لگے کنجوسی کیوں کر دے جی ہون کیڑا رمضان شریف سے صحیح حدیث مصطفیٰ مشکات شریف دی حضرت موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام روح اللہ آپ دا ظاہری دنیا تو آسمان تو جان دا بعد دا واقعہ ہے۔ حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیں مشکات شریف دی حدیث پاک حدیث نمبر 3005 کی 3005 پاک نبی سرکار دا فرمان ہے۔ آپ حضرت صہیب رومی تو روایت ہے، فرمان پاک نبی سرکار دا، پاک نبی سرکار نے اپنے صحابہ نو پڑھ کے سنایا۔ ذوق ہوئے تو میں تنوں ایتھے پڑھ کے سنا دینا۔ عن صہیب ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم قال كان ملك في من كان قبلكم وكان له ساحر فلما كبر قال للملك إني قد كبرت فبعث إلي غلاما أعلمه السحر فبعث إليه غلاما يعلمه فكان في طريقه إذا سلك راهب فقعد إليه وسمع كلامه فأعجبه فكان إذا أتى الساحر مر بالراهب وقعد إليه فإذا أتى الساحر ضربه فشكى ذلك إلى الراهب فقال إذا خشيت الساحر فقل حسبني أهلي،،،
خشیت اہلک فقل کر کے بول سبحان اللہ۔ حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ پاک نبی سرکار تو روایت کردے نے، حضرت صہیب فرماندے نے ایک دن اسی بیٹھے ہیں پاک نبی سرکار آمنہ دی چند دی بارگاہ دے اندر سونا نبی اپنے یاراں دے اندر تشریف فرمائے، جس طرح 14ویں دا چند اپنے تاریاں دے اندر ہوندا ہے، پاک نبی سرکار اپنے یاراں دے اندر ایویں چند بن کے تشریف فرمانے، سونے نبی نے فرمایا صحابہ ایک بادشاہ سی پہلے زمانے دے اندر، ایک بادشاہ سی کافر سی، ایک بادشاہ کافر معاذ اللہ اپنے آپ نو خدا منواندا سی، اپنے آپ نو خدا منواندا سی، کہندا سی میری عبادت کرو میں خدا ہاں۔ اس بادشاہ نے اپنے نال ایک جادوگر رکھیا سی، توجہ میرے ول فرماونی ہے، اپنے نال ایک جادوگر رکھیا سی، او جادو اون دے جھوٹے معجزے بنا بنا کے، جھوٹیاں کرامتاں بنا بنا کے تے جناب والا لوگاں نو مطمئن کر کے اون دی عبادت کرواوندا سی۔ پتہ لگا کافراں دے کول جھوٹ ہوندا ہے، میرے پاک نبی دے یاراں کول سچ ہوندا ہے۔ انہیں اپنی جھوٹی بادشاہی سجان دی خاطر ایک جناب والا اپنے کو جادوگر رکھیا سی، اور جدو جادوگر بڑھا ہویا آخر ظاہری گل اے کلو نفس ذائقۃ الموت، موت ایک دن آنی جانی ہے، وکھری گل اج تیرے میرے دل دے اندروں اسے موت دا خیال بھول گیا۔ اس بادشاہ دے جناب والا جادوگر نے آکھیا اے بادشاہ سلامت اپنی رعایا دے اندروں کہ مینوں نابالغ ایک چھوٹا یا بچہ دے، جس بچے نوں میں اے جادو سارا سکھا دینا، بچہ بالکل تیار کر دیاں گا، میرا پتہ نہیں میں آج جا کے بھلکاں تے تیری بادشاہی دا نظام میں ہمیشہ دائمی چلدا رہے گا سونیا۔ اس بادشاہ نے بچہ بلوایا، بچے نو جادوگر دی بارگاہ دے اندر پیش کیتا، جادوگر نے جناب والا جادو سکھانا شروع کیتا۔ ایک دن گزریا، 2 دن گزرے، چند دن گزرے، چند لمحات گزرے، ذرا توجہ میرے والا فرماویں، او بچہ جیڑی گلی جیڑے بازار دے تھانی چل کے آندا سی جادوگر دے کولوں، اس بازار دے راستے دے اندر ایک جھونپڑی سی، ایک پاک راہب دی، ایک اللہ دے فقیر، اللہ دے درویش جیڑا حضرت عیسیٰ علیہ السلام دی امت دا ولی سی، انہوں جناب والا راہب کیا جاندہ ہے، درویش کیا جاندہ ہے۔ اس درویش دی جھونپڑی سی، اس درویش نے جناب والا اس بادشاہ دے ظلم و ستم تو بچ دیا ہویا، اپنا ایمان بچا کے ایک نکر دے اندر لگ کے اپنی رب رب کر چھڑدا سی۔ اس بادشاہ دے اس جناب والا راہب دے کولوں اس بچے دا گزر ہویا، جدو رب نے چاہیا اس راہب دا راز فاش کرنا، اس بچے نے جدو کولوں دی گزری، او جناب والا بچہ کولوں دی جدو گزرے آئے، اس راہب دے الہ الہ دی جدو آواز تے بھامبر تے عشق دی آگ نکلیے، اس بچے دے سینے دے وچ تیر بن کے کھب گئی۔ بچہ کول جا کے بیٹھ گیا راہب دے کول، ہن ذرا توجہ فرمائی، بچہ جدو کول جا کے بیٹھا ہے راہب دے کول، راہب نے عشق الہی دی تے جناب والا معرفت خدا بندی دی جدو تبلیغ شروع کیتی ہے، خدا دے حکام سنانے شروع کیتے نے، گفتگو جاری، بچے دے دل دے تے گل لگ گئی، بچہ سی حالے آکڑ تے نفس تے فرعونیت تو پاک سی، نابالغ بچہ سی، بچے دے دل نے تصدیق کیتی کہ یار جے حق کے تے ایسا راہب دی بارگاہ اس بچے نے جناب والا زیادہ وقت اس راہب دے کول بیٹھنا، تھوڑا جا وقت جادوگر دے کول بیٹھنا۔ ایک دیار ایسا ہویا، ذرا توجہ میرے ول فرماویں، اس جادوگر نو بڑا غصہ لگا، جادوگر نو بڑا غصہ آیا، انہیں آکھیا تو لیٹ کیوں آنا ہے، دیر نال کیوں آنا ہے۔ اس جادوگر نے آپ نو ماریا، دب کے جناب والا ڈانٹیا اس چھوٹے جے نابالغ بچے نو۔ اس بچے نے آن کے اپنے استاد نو آکھیا استاد جی
میں تھوڑے کول آن کے بینا تھوڑے کول بہن دی وجہ دے نال تھوڑی صحبت دے اندر بہن دی وجہ دے نال مینوں اس جادوگر نے ماریا ہے جادوگر کول جاواں استاد جی جادوگر مار دے گھر جاواں گھر والے مار دے نے لیٹ کیوں آیا جناب والا ہن بچے نوں انہاں بہانہ کرنا بال نہیں سی چھوٹا نابالغ بچہ سی استاد نے اس راہب نے اس درویش نے فرمایا پترا جدوں جادوگر دے کول جاویں تے جادوگر مارن لگے انہوں آکھی ساجی گھروں دیر ہو گئی سی گھر وال صاحب نے کتے کم بھیج چھڑیا سی ہن استاد داد دس رہا ہے اللہ دا ولی داد دس رہا ہے اپنے پاک چھوٹے بچے نوں جناب والا ذرا توجہ فرماویں بچیاں نوں ذرا تیار کیویں کردے نے رب دے پیارے فرمایا جدوں گھر جاویں تے گھر والےاں نوں آکھیا کر جادوگر نے سبق لمحہ کر دتا سی پترا ایویں اپنا وقت گزاردا ایویں اپنے زندگی دا وقت گزاردا رہے انشاءاللہ خیر ہو جائے گی ذرا توجہ میرے ول فرماویں اس بچے نے ایویں کیتا بچہ دو پاسوں مار تو بچ گیا ایک دن سونے خدا نے چاہیا اس بچے نوں عام کرنا تے اپنی شان وکھانا جدوں اس خدا پاک نے چاہیا اپنی شان وکھانی اس بچے دے ہتھوں خدا نے جس بچے جیڑے راستے دے تھانی بچہ گزر کے اپنے گھر جاندا سی چھوٹا جا بچہ جیڑے راستے دے اندروں گزر کے اپنے گھر جاندا سی اس راستے دے اندر بہت بڑی بلا پیدا فرما چھڈی بہت بڑی بلا یکدم رونما ہوئی ہے راستہ بند ہو گیا ادھر والے لوگ ادھر ہو گئے ادھر والے لوگ ادھر ہو گئے راستہ بند سارا جہان ساری دنیا بڑی پریشان کی کریے اس بلا نوں کون ہون مارے اگے ہو کے او جدوں بچہ آیا بچے دے گھر جان دا وقت ہویا بچے نے آکھیا سونیا اليوم عالم الساحر افضل ام الراہب افضل اس بچے دے دل نے فیصلہ کیتا بچہ عرض کردا سونے ربا اج مینوں وقت مل گیا ہے اج مینوں موقع مل گیا ہے کہ اپنا پہچان لواں کہ راہب سچا ہے یا تیرا جادوگر سچا ہے اس بچے نے ایڈا کوئی پتھر پھڑیا تو توجہ میرے وال فرماویں پتھر پڑھ کے اس بچے نے آکھیا ربا یہ تیرا فقیر سچا ہے اس پتھر دے نال اس بلا نوں دفع کر دے جے تیرا فقیر جے تیرا راہب سچا سونیا اس بلا دے نال اس پتھر دے نال بلا نوں دفع کر دے ذرا توجہ میرے وال فرماویں فاخذ حجرا فقال اللهم ان كان امر الراهب احب اليك من امر الساحر فاقتل هذه الدابة حتى يمضي الناس فرماها فقتلها او بچے نے جدو پتھر سٹیا ہے بلا موقع تے مر گئی بلا جدو ختم ہوئی ہے توجہ میرے وال فرماویں بلا نیست و نابود ہوگی راستہ کھل گیا لوگ سارے لوگاں دی آمد و رفتوں میں جاری ہو گئی سارا جہان پریشان ساری دنیا پریشان کہ اس بچے نے کیڑا کم سانو کر کے وکھا چھڈیا ہے پھر جناب والا اس بچے دے کارنامے سن اوہ نابالغ بچہ گیا ہے جنوں ویکھیا کہ انا ہے جنوں ویکھیا اکھوں انا ہے کنا تو بول ہے انہاں نوں دعا فرما کے اس بچے نے شفا دینی شروع کر دیتی بچے نے شفاواں منڈنیاں شروع کر دیتیاں رب دیاں رحمتاں لے لے کے رب دے کولوں اگے تقسیم فرمانیاں شروع کر دیتیاں اس تو بعد بچہ گیا ہے اپنے اس راہب دے کول عرض کردا ہے استاد جی آ کم کر آیا توجہ نہیں فرمائی یار بول سبحان بچہ کہنا استاد جی اے کام کر رہے ہیں استاد نے آکھیا پترا اگے سی تیرا مقام میرے تو تھلے آج تو بعد تیرا مقام میرے تو اتے ہو گیا کہ میں تے ڈر کے تے لٹ کے تے چھپ کے اپنا ایمان بچا کے بیٹھا تو سارے لوکاں دے سامنے سارا کچھ وسا کے آ گیا توجہ نہیں فرمائی بول سبحان اللہ اس جدو بچے نے نال ہی اس استاد نے آکھیا پترا
हुण तेरे ते इम्तिहान नहीं पर पुत्रा मेरा ना दसी, आय हाय मेरा ना दसी बच्चिया, हुण तेरे ते इम्तिहान नहीं पर मेरा जिक्र ना करी। बच्चे ने आख्या ठीक है उस्ताद जी। बाहर आया बच्चा अपने उसे जादूगर दे कोल आन के होवे बैठा है जादू सीखण वास्ते, लेकिन बच्चे दा दिल मुतमिन हो गया। बच्चे दे दिल ने जनाबे वाला इकरार पकड़ लिया कि बिल्कुल यार सच्चा ओह राहिब उस बादशाह दी बारगाह दे अंदर बैठण वाला एक वजीर है, उस बादशाह दी बैठक दे अंदर बैठण वाला एक वजीर है। ओ वजीर तवज्जो है, ओ ज़मीर ओ बेज़मीर नहीं बल्कि बाज़मीर ओ वजीर अखां तो नबीना है। उन्हें जिदे पता लगा कि ए बादशाह दे जादूगर दे बयान वाला बच्चा जादू दे नाल इन्ने कमाल पा गया है, इन्नियां अजमतां ते इन्नियां रिफातां पा गया है, क्यों ना होवे मैं भी उस बच्चे दे कोलों जाके अपनी अखां लै लवां। उस वजीर ने जनाबे वाला बहुत सारे तोहफे तहफ ले, बहुत सारा सामान लिया, निके निके खिलौने ले बच्चों ने, ताकि बच्चा खुश हो के मैनू अखां ता फरमा देवे। खिलौने सामने रख के कहंदा है पुत्रा ए बच्चिया मैनू भी शिफा ता फरमा दे। लफ्ज गलत बोले बच्चे ने उत्थे ही फड़ ले। बच्चा कहंदा है वजीरा ओ शिफा मैं नहीं अता फरमांदा, शिफा ते सोना खुदा अता फरमांदा है। जेड़ा खुदा शिफा अता फरमांदा है उसे खुदा ते तू ईमान ले आ, उसे खुदा दा तू कलमा पढ़ ले। मैं खुदा दी बारगाह दे अंदर दुआ करांगा खुदा तेनू ही जनाबे वाला अखां अता फरमा देगा। उस बच्चे ने आख्या आमनतु बिल्लाह मैं भी तेरे खुदा दे ईमान ले आया। वो जो वजीर ईमान लेके आया बच्चे ने हाथ उठाए अर्ज की मौला सोने इस वजीर नू अखां अता फरमा दे। खुदा ने वक्त अखां अता फरमाइया, तवज्जो नहीं फरमाई, ढिले बैठे जे बोलो सुभान। खुदा दी जात पाक ने अखां ता फरमाइया। वजीर बड़ा खुश बड़ा राजी ते बड़ा बाजी। जिन्हें आया आन के बादशाह दी उसे जो बैठक के अंदर बैठा तो वेख्या तो वजीर फड़ फड़ के छइयां पे फड़ावे ते फड़ फड़ के पानी के जग पा के देवे। उन्हें आख्या तेनू खैर कित्थों अखां लईयां? उस वजीर ने आख्या मैं अपने मालिक को अखां लईयां। उन्हें आख्या तेरा भला होवे, तेरा मालिक ते मैं आ, तेरा खुदा दे मैं आ। वजीर ने आख्या जा चला जा परा, तेरे रंगे खुदा होंदे ने, ओ मैनू अखां उन्हें अता फरमाइयां ने जेड़ा तेरा भी मालिक है ते मेरा भी मालिक। बादशाह नू अग लगी। बादशाह ने क्या बुलाओ फड़ो इन सजा दो। वजीर नू मारिया, मार मार के दस तेनू किन्ने अखां दित्तियां? उन्हें आख्या मैनू वो तेरे पुत्र बच्चे ने दित्ती, जेड़े बच्चे नू तू भाए जादूगर दे कोल उन्हें अखां दित्तियां। बच्चे नू बुलाया गया, हाँ भी बच्चिया वो तेरा उस्ताद ते हाले तिकर जादू दे नाल इन्ना कमाल नहीं पा सकिया। ले हुण जरा काफर दा पैंथरा हैं आंदा तेरा उस्ताद ते हाले तिकर जादू दे नाल इन्ना कमाल नहीं पा सकिया, तू किवें इन्ने कमाल हासिल कर ले? उन्हें आख्या जा चला जा पा, एक कमाल जादू दे नाल मिलदे, कमाल खुदा दी ताकत दे नाल मिलदे ने। मैं जादू दे नाल नहीं पाया, मैं उस खुदा नू मन्निया ओ जेड़ा खुदा वहदहू ला शरीक है। खुदा ने ऐसी ताकत अता फरमा छड्डी है। ओ जा पुत्रा मादर जात कोड़ियां नूं भी जो तू फूक मार देंगा उन्हें भी शिफा अता फरमा दे। मैं उन्होंने जाके मन्निया। उन्हें आख्या अच्छा बच्चे नू मारिया, आखिर बच्चे का वादा सी अपने उस्ताद दे नाल के दसना नहीं, लेकिन ना बालिग सी छोटा बच्चा सी, डर गया सजा वेख के। सजा जो बच्चे नू मिली, बच्चे ने कहा मैनू ओ झोंपड़ी वाले राहिब ने इश्क खुदा दी अग लाई। मैं बुलाओ राहिब नू। राहिब ने बुलाया, हाँ भी राहिबा ये काम कीता ही? मैं क्या हाँ कीता। इश्क ते मुश्किल ही करी छुपे? हाँ मैं कीता। मैं क्या बादशाह ने जालिम बादशाह ने आख्या उथे एक आरा लैके आ। हाय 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 वेख मेरे मुसलमान भरावा, पहले वक्तां दे अंदर लोगां दे उत्ते लोगां दा खुदा दे उत्ते ईमान लियाना किड्डा मुश्किल सी। अज तेनू मैनू पक्की
پکھیاں دے تھلے بہ کے کلینا دے اتے بہ کے سونے خدا دا دین ملے تے پھر بھی اج تو میں قبول نہ کریے تے پھر جہنم جان دا اپنا ہی اسی اپنے راستے کھلے کرنے پہ سونے خدا دے قرآن سن کے اسی اس دیتے عمل بھی نہ کر سکیے 8 دن بعد جو اسی وقت بھی نہ ہوئے وقت پورا ہو گیا واقعہ پورا کر لیے کہ رہن دئیے بولو سبحان اللہ چلو سور تو بغیر کر دینا بولو سبحان اللہ او خیر آرا ماریا 2 پھانگاں کر کے اس رب دے درویش راہب نو سٹ چھڑیا وزیر دی واری آئی وزیر نو ماریا مار کے وزیر دا بھی برا حال کر کے وزیر نو بھی اس بادشاہ نے مروا چھڑیا جدو واری آئی بچے دی بول سبحان اللہ او کافر نے کیا بچے تھڑک جائے گا ڈر جائے گا چلو انہوں لے جو پہاڑ دی چوٹی دی اتھے جا کے انہوں ڈراؤ بھی تینوں تھلے تکا دیا گے چھڑ دے اپنے خدا نو لیکن جیڑا خدا نو مان لگے پھر کتھے باز آندا ہے اس بچے نو لے گیا پہاڑ دی چوٹی دے اتھے جا کے ہاں بھئی پترا من نہیں تو تینوں تکا دے کے سٹن لگے اس بچے نے دعا کی تھی مولا سونے میں مرنا ضرور ہے مرنا تے ایک دن مرنا ہی ہے سونے نہ کافر نے تھوڑی مرنا میں بچا لے بچے نے دعا کی تھی پہاڑ کھلا سارے کافر بچے ڈگے بچے نے چھال ماری تھی آگے بادشاہ دے کولا بیٹھا بادشاہ بڑا پریشان ہو تو کیوں میں نے کہا تو میں نے مارنا چاہنا ہے جس دے پچھے سے جنم میں پایا یار ملے کے پھیرا کی میں شیر بول سبحان اللہ نے کہا چی تیرے مارے مرنا ہے اچھا انہیں کہا ہونے انہوں پانی دی سزا دیو کشتی جب آؤ پانی دے سمندر دے وچکار جا کے انہوں آکو ہاں بھی مننا ہے کہ نہیں نہ مننے تے بچے نو تکا دے دے جو ویکھو میرے مسلمان پراوا نہ بالغ بچہ کڈا پکا خدا تے ایمان لے کے آیا ہے دریا دے وچکار جا کے بچے ہاں بھی من بچے نے کہا نا دینا تے تکا دے کے ویکھ لا ادھر واکھیا ادھر خدا دی پاک ان کی تھی مولا حالے نہیں مرنا انہاں دے شر تو میں بچا لے سارے کافر ڈگے کشتی مودی بچہ پھر بادشاہ دی بار اس بچے نے آکھیا بادشاہ جے مینوں مارنا چاہنا ہے تے طریقہ میرے کول پوچھ میں کیویں مراں گا الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھیں بند کرتے ہیں دیدار کے لیے اس بچے نے آکھیا میرے کول پوچھ میں کیویں مرنا ہے ذرا توجہ میرے والے فرما بادشاہ میں کہ ہاں بچے تی دس تو کیویں مرنا ہے تینوں مارا اس بچے نے فرمایا اے ساری دنیا کٹھی کر لے ساری کائنات کٹھی کر اس دنیا دے وچکار ایک سولی بنا اچھی ساری او سولی دوتے پھانسی دا پھندا لا او پھانسی دا پھندا میرے گل دے اندر پا کے ایک تیر کمان اپنے کسے کافر نو پھڑا انو اے تیر چھڑن لگیا آنکھے اے تیر چھڑن لگیا آنکھے بسم اللہ رب الغلام ویتے سیجدو خدا دے پیارے دھکے دے نال جو کافر نو اللہ دے کافر دی زبان چو رب دا نام گڑان لگے نے اس بچے نے آکھیا ایس چھڑ کے اے پڑھ کے تیر چھڑے گا تے پھر میں مرانگا مرنا اپنا ٹیل لالا میں نو مار نہیں سکتا اس بادشاہ نے دنیا کٹھی کی تی سولی سجا کے اتے بچے نو جناب والا لٹکا کے تھلو تیر چھڑیا بسم اللہ رب الغلام تیران کے بچے دی کن پٹی دے وجہ جدو تیر بچے نے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے اندہ دا نعرہ ماریا خدا مولا دے جان مولا دے سپرد کر چھڑیے او جدو جان مولا دے سپرد کی تی دنیا ساڑی وے کہران دنیا نے میں آکھیا بادشاہ اگے تے ایک بچہ سی اینو سولی تے لمکا کے مار لے آئی آمنت باللہ اسینی رب تے ایمان لے کے آ گئے اس بادشاہ دا کفر بڑا پکا سی اس کنجر نے کیتا توجہ میرے والے فرما بہت بڑی خندق کھدوائی نہر کھدوا کے سارے اس مسلمانانو اس بچے دے خدا تے تیرے میرے خدا تے ایمان لے کے آن والے انو جناب والا سارے انو بچ پایا بچ اگ بال کے جناب والا ایک نو دھکا دیندا گیا ایک نو دھکا دیندا گیا سارے جناب والا شہادت دا جام نوش فرمایا اے جان اپنے خالق کائنات نو دے چھڈی سونے
ایک بڑھڑی مائی آئی ہے، مائی دے کچھڑ بچے چھوٹا نہ بولن والا، اس مائی نے جدو اگے اگ جیسی بلا ویکھی، بہت بڑی جنابے والا بھڑک دی تے شولے پکڑ دی اگ ویکھیے، اس مائی دا دل گھبر گیا، مائی تھوڑا جا پیر پیچھے رکھن لگی ہے، بچہ پیڑ چ بول، بچہ کہندا نہیں مائی اماں ایک گھبرانی کیوں پئیے، چھال مار دے اگر جنت او تے کہندے نے جے گھر یار دے نام دا، مل کے بولا ہی لمحات میں مل کے پڑھا چکے بول سبحان اللہ، او تے ایہی کہندے ہونگے جے گھر یار دے نام دا ملے مینا اے جھولی پا لئیے ہیٹھاں ستیے سولی اے جھوٹا لے لئیے پچھا ہٹی تے صحیح نکا جا مسلمانہ دا بچہ ہو کے لکھان دا ایمان بچاوے، جے تو میں بڑھے ہو کے آفدہ بھی نہ بچا سکیے تو پھر ساڑھے زندگی تے کوئی فرق نہیں، کوئی مقصد نہیں ساڑھی زندگی جین دا میرے مسلمان پر آوا، چھڑ اپنے آپنوں اپنیاں بھیڑیاں آزدانوں آج بھی اپنے پاک خدا دے بوئے تھے آج عرض کر سونے یو تو میں سارا دے کلی نظام تے لانت تیرے پاک نبی دا سلام مرحبا، پھر ویکھی تینوں مینوں برکتاں کی میں مل دیاں، اج اسی اپنے دا بوہ چھڑ کے غیران دے بوئے تے چلے گئے، آخری شیر تقریر دا اختتام بولو سبحان اللہ۔ بوٹا صاحب بھی تانوں مینوں کچھ قبر دیا دلا گئے، ذوق ہوئے تو سنا دینا نہیں تو رہن دینے، بولو سبحان اللہ۔ جیڑے کہندے سی مران گے اے نال تیرے اجی انالی بازیاں دن راتی اج اناوی بازیاں باریاں ماریاں نے تے جدوں باغ وچ ایوان کھلے اے پنچھی اڑ گئے مار اڑاریاں انہیں محمد بوٹیا اے چوٹھائی جگ سارا اے کملی
والے دیاں سچیاں یاریاں یار زندہ صحبت باقی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔